نے اللہ دا قرآن سی کملی والے آقا دا فرمان جڑا قرآن و سنت فقیر پیش کرے سی یہ آخر دے اندر ایصال ثواب محترم و مکرم رئیس محمد خدا بخش مرحوم مغفور دے روح مبارکہ کو پہنچے آیات مبارکہ جڑی پڑھیے اس آیات مبارکہ اللہ رب العالمین نے اہل ایمان اور نیک عمل کرن والے دے اجر و ثواب کا ذکر ہے خالق کائنات عز و جل نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات لنبوئنہم من الجنت غرفا تجری من تحتها الانہار خالدین فیہا نعم اجر العابدین فرمایا او لوگ جڑے دنیا ایمانی گھننا سے اللہ سیدی توحید کوئی منے سے مٹھے مصطفیٰ کریم دی رسالت کوئی منے سے ایمان گھن آمر تو بعد بل عمل بھی سنے کرے سے عمل بھی نیک کرے سے خالق کی کائنات عز و جل نے فرمایا جڑے ویلے انہاں دا خاتمہ تھی سی عالم برزخ تو بعد عالم حشرہ سی تے عالم حشر مانو کو مقام لسان لانو پاپے اللہ ہوں البتہ ضرور بھی ضرور میں ہوں جنت دے آلہ بالا خانے عمدہ بالا خانے دے ویچ جگاوی لسان تے بالا خانے عام کہنا اسے چلے چار لہرائی جاری ہو دی نہر بھی جاری ہو سی پاکیزہ شراب دی نہر بھی جاری ہو سی صاف شفاف شہد دی نہر بھی جاری ہو سی پاکیزہ پانی دی نہر بھی جاری ہو سی جیڑھا دل کرے سی بسم مولا ہی نہر کا پانی ملنا چاہیے ایویں خیش کرے دا پیاؤ سی پانی فوراں حاضر تھی خالق کی کائنات عز و جل فرمائے میں اے جڑے بالا خانے تے تلو نہرائی جاری ہو سے میں ہنہ کو عارضی کہنا دے سا فرمایا خالدین فیہا ہمیشہ راسل اور ہمیشہ ہنہ دی ملکیت ہو سی میرے بھائیو دنیا جیسا جتنا محلات بڑے لوگ یہ بالکل عارضی ہوں دے کیونکہ موت تو بعد سارے بارش جڑے ہوئے دوئے پڑھ دے اسا نال اسے کھلوے دے لیکن اللہ فرمائے دے تو بڑھوانی میرے تے میرے حبیب دا سچا پکا غلام بڑھوانی اللہ تے اللہ دے رسول دے فرامین دے مطابق تو زندگی گزار میں رب دا وعدہ ہے تے کو جڑا میں پہل دے ساں تے تلے نہرہ جاری ہو سن تو ہمیشہ ہی ہمیشہ راس ہے خالق کائنات نے ابو نیمہ افعال مدح دا ذکر فرمائے نیمہ اجر العاملی اللہ فرمائے یہ میرے جڑے عمل کرنے والے میرے پیارے بندے نا آج میں کینجھا سوناؤں تو ثواب دیتے کینجھا اچھا ثواب دیتے او دنیا جو میری عبادت جو کہتے ہیں آج مقامی دا پا گئے ابو اللہ صحیح نے انہاں اہل ایمان نیک لوگاں یا دو نشانیاں بھی دس ہیں پر میں نے جنہ کو جنت اعلیٰ محل دے سامنے دو نشانیاں ہو اللہ زینہ صبر پہلی نشانی یہ ہو سی اللہ انہاں کو کوئی مشکلات دے سی ٹوک دے سی آخر دنیا مسائب دا گھرے بڑیا بڑیا مصیبتان دن اللہ سی مالی گھن گن دے اولادی گھن گن دے جگر دا ٹکڑائی گھن گن دے اللہ تعالیٰ والدین گھن گن دے گھر والیاں گھن گن دے میرے بھائیو یہ ازمائش ہے دنیا لیکن اللہ فرمے دے بھاوے میں دنیا دی ہر پیاری چیز ہوں کن گھن گن سا او زبان تو نہ شاکری کہنا کرے سی صبر کرے سی زبان تو یہ لفظ جاری ہو سن الحمدللہ علی کل حال مولا میں راضیاں ہی حال دے ہوتے جائے حال دے میں کو رکھی دیتی تا توڑی شہ ہے گھن کی دیوے تا توڑی امانت ہے اتحاوے تائی میں راضیاں جو گھن کی دیوے تائی میں رب دی رضا تیرا